ایک سوال کرتے ہیں اور بڑی بڑی قربانیاں کرنے والے بھی مصلحت کا شکار ہو جاندے نے. چلو دین دا حکم ہوئے گا پر کی کریے کڑما چاری بھی تو رکھنی ہے. حدیث ہوئے گی پر کی کریے دنیا داری بھی. دین رکھنا سوکھا دنیا رکھنی اوکھی ہے. یہ اوکھی ہے نہیں تو آپ اوکھی بنا لئیے. ٹھیک ہے حدیث اور تینوں کیا پتا میرے مصطفیٰ دی حدیث دا احترام کیے تو ایک کڑما چاری آنا میں ساری کائنات دیاں رشتے داریاں سونے محمد دی جتی دی مٹی تو کول کماوا. میرے مصطفیٰ دی حدیث دا مقابلہ نہیں کائنات کر سکتی. تینوں کیا پتا. امام مالک رحمت اللہ بولو مسجد نبوی شریف دے وچ حدیث پاک پڑھاندے سن. جتھے اج امام صاحب نماز پڑھاندے نے نا ایتھے امام مالک بیٹھ کے یعنی او جڑا محراب ہے اور مصلی ہے جدوں مقتدیاں دی طرف رخ کر کے امام صاحب بیٹھن تے سجے پاسے میرے سونے نبی دا سونا روزہ پاک ہوندا ہے. اللہ بار بار حاضری نصیب فرما. مستنصر حسین تارڑ نے اپنے سفر نامے چ لکھے ہے خدا دی قسمیں دل بڑا ٹھردا ہے جدوں مسجد نبوی شریف دے سین دے وچ ساڈیاں پینڈو پینڈو مائیاں روک کے آندیاں نے وے پتر سونے نبی دا روزہ کتھے وے. ادھر روزہ پاک امام مالک حدیث پاک پڑھاندے تے اشارہ فرماندے اے صاحب قبر حضرت محمد علیہ السلام نے انج فرمایا ہے. حدیث پاک پڑھایا کر دے. ایک دن شاگرد حدیث پاک دا درس پڑھ رہے ہیں. امام مالک رحمہ اللہ دا رنگ اچانک متغیر ہو جاندا ہے بدل جاندا ہے نیلا کالا ہوندا ہے. تکلیف دے آثار چہرے تے ہوندے نے لیکن امام صاحب ہائے دی آواز نہیں کڈ دے. 16 یا 17 مرتبہ امام مالک دا رنگ بدلے ہے تے امام مالک نے حدیث پاک دا درس پڑھانا نہیں چھوڑیا. حدیث پاک جدوں مکمل ہوئی شاگرد کہنے لگے استاد جی طبیعت ٹھیک سی تے انج کر کے تے کپڑا ہٹا کے ویکھیا کہنے لگے ایک بچھو ڈنگ ماردا سی پیا تے میں سوچیا کتے میں اپنی تکلیف نو ویکھن لگ پا مصطفیٰ دی حدیث دی توہین نہ ہو جائے. 16-17 ڈنگ امام مالک نے اپنے بدن تے کھادے پر حدیث پاک نہیں چھڈی. اور قربانیاں کرنے والوں قربانیاں بھی کردے جاندے ہو یہ بھی آندے ہو کہ رشتہ داری رکھنی بڑی اوکھی ہے. قرما چاری نو ویکھنا پیندا ہے دنیا داری نو ویکھنا پیندا ہے اور جدی یاد دے وچ قربانیاں کرنا اللہ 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 ہم ماتا بدن اے نہیں ویکھیا میرے چاچے بابے ناراض ہو جان گے. اے نہیں ویکھیا قوم والے ناراض ہو جان گے. کہنے لگے کنہ دی عبادت اے اینا دی عبادت کرنے آ. اللہ دے خلیل فرماندے نے قالا حل یسمعونکم اذ تدعون جدوں آواز مار دیو سن دے نے او ینفعونکم او یضرون نفع دین دے نقصان دین دے. کہن لگے گلاں تیریاں ٹھیک نے دلیلاں ٹھیک نے پر کی کریے ساڈے پیو دادے کر دے آئے ساڈے اور قربانیاں کرنے والے ہو چھڈ دیو کہ ساڈے پیو دادے نے انج کیتا ہے. یہ ویکھیا کرو اللہ پاک نے کیویں فرمایا سونے مصطفیٰ نے کیویں فرمایا ہے. اے ساڈے وڈے کر دے آئے. حضرت خلیل فرماندے نے اور تسی تے تواڈے وڈے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي إِلَّا رب العالمین.
اور تسی بھی میرے دشمن ہو، تواڈے وڈے وڈیرے بھی میرے دشمن نے، اے تواڈیاں عادات تواڈے طور اتوار تے رسم رواج بھی میرے دشمن نے۔ میرا پروردگار ہی میرا دوست، میرا وکیل کار ساز ہے۔ کون؟ الذی خلقنی فہو یہدین۔